کہ امام پاک دے سامنے نظام مصطفیٰ بنیا تے امام حسین دیا اکھاں دے سامنے نظام مصطفیٰ چلیا. حضور دا جڑا نظام سی نظام مصطفیٰ ہی سی جڑا نبی پاک نے چلایا تے چوں یاراں نے کامیابی نال چلایا. جہاں اج مثالاں اسی دینے ہاں کہ جی نظام مصطفیٰ کیڑا ہے حضور دیاں تے چوں یاراں دیاں مثالاں دینے. میرے امام نے بچشم خود ملاحظہ کیتا نظام مصطفیٰ، لیکن تاریخ کا جس ویلے موڑ آیا یزید کا دور تو امام حسین دے ضمیر نے یزید نو بحثیت خلیفہ تسلیم کیا. آپ دی کسوٹی تے یزید پورا نہ ہو، آپ دے مزاج نے انہوں مسترد کر دیتا، آپ دے ضمیر نے نامنظور کر دیتا کہ میں انہوں تسلیم نہیں کرتا. کیونکہ امام پاک نے نظام مصطفیٰ وچ بدعات ویکھیاں جنہیں یزید کے دور میں چڑھ کچھ تبدیلیاں رونما ہوئیاں جنہوں تاڑ کے امام حسین دے دل نے فتویٰ دیتا کہ اگر حسین تو تے مور تصدیق سبق کر دیتی تے نظام مصطفیٰ دی خرابی دا سارا ذمہ حسین تیری گردن تے آ گیا. اور کچھ تبدیلیاں آپ نے محسوس کی تاریخ موجود. پہلی تبدیلی امام پاک نے ایک چیز ملاحظہ کی. امام پاک دیاں نظراں دیکھیا سی کہ میرے امام دا نانا کملی والا بانی نظام مصطفیٰ جنہیں اپنے نظام دیاں بنیاداں رکھیاں حسین دے نانا جان نالے امام المرسلین نالے امام الانبیاء نالے ملت اسلامیہ دے پہلے صدر اے دے نال نال امام المرسلین بھی نے خاتم النبیین بھی نے ملت اسلامیہ دے پہلے صدر بھی نے اے دے نال نال مسجد دے 5 وقتہ امام بھی نے. سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ. تو یہ نور امام مسجد اجیا امام مسجد جڑا فجر تو لے کے عشاء تک 5 نمازاں با جماعت کرا. امام مسجد حسین دا نانا امام مسجد حسین دا نانا خطیب مسجد اسلام دا خطیب اعظم محمد خطیب سن امام سن. یارو یہ لفظ ممکن ہے تمہیں پودا لگے امام مسجد ہلکا لگتا ہے. زمانے کی اختراع ہے، اس دور کی پیداوار ہے، ہلکی گل نہیں. اے امامت کا سجادہ اے مصلا ورثہ محمد مصطفیٰ دا اے وراثت خاتم النبیین دی امام مسجد. اچھا حضور کے بعد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عاشقاں دا امام یار غار مصطفیٰ جدو امیر المومنین بنے نالے امیر المومنین نالے امام مسجد کیونکہ ہے سن صدیق اکبر بھی امام مسجد. وہ صدیق تیری امامت دے بھی صدقے جاواں اے اجیا امام مسجد جدے پیچھے امام الانبیاء پہ نماز پڑھدا ہے. یہ پیچھے امام الانبیاء بھی نظر آ رہا ہے. صدیق امام مسجد، فاروق امیر المومنین سے امام مسجد، عثمان غنی امیر المومنین سے امام مسجد، حیدر کرار امیر المومنین سے امام مسجد. بہت اچھے. امام حسین نے دیکھا یارو نظام مصطفیٰ کیا چیز چلی آ رہی تھی حضور تو لے کے 11 تک. نظام مصطفیٰ نے جڑے صدر پیدا کیتے تے جڑے خلفاء پیدا کیتے جڑے پریزیڈنٹ پیدا کیتے انہاں دی شان سی نالے چیف جسٹس بھی نے نالے سپریم کورٹ دے ہائی جناب جج بھی نے چیف جسٹس بھی نے نالے امیر المومنین بھی نے نالے مسجد نبوی دے 5 وقتہ امام بھی نے. پر ہن ایک نویں چیز آ گئی. اے یزید جڑا آیا ہے ادھر مؤذن کہندا ہے حیا علی الصلاۃ یزید پکنک منان گیا ہے. یہ مسلے سے نظر نہیں آؤں نماز دے وقت یزید شکار کھیڈن چلا جاندہ ہے، یہ پکنک منان چلا جاندہ ہے، تے جناب ثقافتی شوہاں دی زینت بندا ہے. میرے حسین دے دل دی آواز ایسی
میں انہوں صدر اسلام دا مان ہی نہیں سکتا. حسین دی کسوٹی تے وہ پورا اترے گا جڑا امیر المومنین بھی ہووے تے امام مسجد بھی ہووے، صدر بھی ہووے تے خطیب مسجد بھی ہووے. امام نے فرمایا اے یزید مینوں مسجد وچ نظر نہیں آوندا، اے مصلی تے نظر نہیں آوندا. جڑا نانے دے مصلی تے نہیں کھلوندا انہوں حسین دا ووٹ کس طرح مل سکتا ہے؟ یا اللہ حسین دے مقدس خون دا صدقہ، کربلا دیا شہیداں دا صدقہ پاکستان نو بھی اجیا کوئی صدر دے دے جڑا حسین دی کسوٹی تے پورا ہو. نالے ہوئے پاکستان دا وزیر اعظم تے نالے ہوئے امام مسجد، نالے تراویاں دیا امامتاں کراوے، نالے مصلی تے قرآن سناوے، نالے جمعے دے خطبے دے، نالے خدا کو خوف دے درس دے، خود بھی رب کو ڈرے تے پوری ملت نو رب کو ڈرائے. شریعہ ایسی. امام نے کیا مینوں تے امام مسجد چاہیے. یزید بھی یہ بات ہے. یہ تبدیلی. دوسری تبدیلی تاریخ دستی ہے دعا جہانہ دے والی کملی والے نے حضور نے جدوں وصال فرمایا تے کملی والے نے اپنے بعد کسی نو نامزد نہیں فرمایا. کیا جی حضور نے نامزدگی کی تھی کسی نو نامزد نہیں کیتا. سرکار جانتے سن میری امت صدیق اکبر ورگا جناب موجود ہے، حیدر ورگا تے شیر خدا تے فاروق اعظم ورگا موجود ہے. یہ اپنے مسئلے آپ حل کر دیں. نامزدگی نہیں کی تھی. صدیق اکبر نے کسی نو نامینیٹ نہیں کیتا، فاروق اعظم نے کسی نو نامزد نہیں کیتا، عثمان غنی نے نامزد نہیں کیتا، حیدر کرار نے نامزد نہیں کیتا. اے یزید ہے ہی نامزدگی کی پیداوار. یہ ہوا نامزد. اچھا یہ نامزد کیتا گیا ہے. امام حسین کے ضمیر نے کیا نظام مصطفیٰ کی بدعت ہے، مینوں یہ نامزدگی نہ منظور قبول نہیں فرمایا. یار ہر ایک کو وجہ ہے بڑے دور میں مرکز بھی خدا تعالی وہ مراقبت کرے جڑے یزید نو رحمت اللہ علیہ تے امام حسین نو معاذ اللہ باغی استغفر اللہ کہ آپ نے بغاوت کی تھی. اور تائیں امام حسین چنگے نہیں لگتے کہ انہوں نے نامزدگیاں چنگیاں لگتی کہ حسین کے نامزدگی کے مخالف انہوں نے نامنظور کیتا نامزدگی نہیں. اور تبدیلی امام دی نگاہ نے ویکھی کہ نبی پاک دا زمانہ نبوت میرے نانے نے کوئی پریزیڈنسی نہیں بنائی، کملی والے نے کوئی پریزیڈنٹ ہاؤس نہیں بنایا، حضور نے کوئی اپنے لیے علیحدہ کوٹھی نہیں بنائی، عمارت نہیں بنائی. حضور دا پریزیڈنٹ ہاؤس مسجد نبوی، کملی والے دی سپریم کورٹ مسجد نبوی، حضور علیہ السلام دی ہائی کورٹ مسجد نبوی. انہوں نے کوئی جناب اپنے لیے کوٹھی نہیں بنائی. صدیق اکبر نے کوئی قصر خلافت نہیں بنایا، فاروق اعظم نے کوئی قصر صدارت نہیں بنایا، عثمان غنی نے کوئی محل نہیں بنایا، حیدر کرار نے کوئی کوٹھی تعمیر نہیں کی تھی. انہوں دیاں زندگیاں سادہ، انہوں نے زندگی گزاری مسجد نبوی وچ، انہوں دا اوڑنا بچھونا خانہ خدا، انہوں دی زندگی مسجد نبوی. 82,000 دا نرغہ ہے، 82,000 یزیدیاں دا گھیرا. میرا امام جنہوں کہندے نے سراؤنڈ ہو گئے، محصور ہو گئے. 72 انسان تے 82,000 دی فوج. اج دنیا دی تاریخ پہ دس دی ہے تیرے 90,000 نے ہندوستان اگے ہتھیار سٹے. ساری قوم دی گردن شرم تے غیرت نال چک گئی. صدقے جاواں فاطمہ دے لال تو 82,000 دا لشکر ہے جنہیں محاصرہ کیتا ہے. نسن دا رستہ بھی کوئی نہیں، جان دیاں راواں بھی مسدود نے، کوئی ورل ایسی نہیں جدھروں امام نکل جان گے. 4 چفیرے موت نظر آ رہی ہے کہ جناب تلواراں تے نیزیاں والے تلواراں کس کے امام حسین دی جناب موت دے پیچھے لگے ہوئے، شہادت پیچھے. وچ میرا امام پاک محصور ہے. صدقے جاواں حسین دے استقلال تو بڑیاں بڑیاں مصیبتاں آئیاں، پتر قربان ہوئے، بھتیجے قربان ہوئے، پر تاریخ کربلا نے دسیا کسے حسینی نے ہتھیار نہیں سٹے، کسے نے معافی نہیں منگی، کسے نے جان دی امان نہیں منگی، بلکہ شیراں دی طرح
موت دیاں نظراں وچ نظراں پا کے سیدزادے مسکراندے رہے۔ امام دی جرت ہے، امام دا کردار ہے، میرے امام دے قدم نہیں دھوندے۔ صدقے جاواں فاطمہ دا شیر پتر، فاطمہ دا دلیر بیٹا، اے بہادر تے جری بیٹا، اے ہمالیہ نالوں بہتا مضبوط پتر، اے اوقیانوس نالوں بہتا گہرائیاں والا بیٹا اج کربلا دے میدان وچ چٹان بن کے کھڑیا ہے۔ دنیا دی کوئی طاقت اج امام حسین دی گردن نو چکا نہیں سکدی۔ او خودی کا سر نہاں لا الہ الا اللہ، خودی ہے تیز فساں لا الہ الا اللہ، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ۔ کئی یار سمجھا حسین شہید ہی تاں ہوئے سن کہ تسی بھی روو تے لوکاں نوں روا، ڈگ پے رو پئی، فلانا گھبرا گیا، فلانا ڈر گیا، گھوڑے نوں تیر لگے۔ ہے مسلمانوں کی شان بیان ہو رہی، میرے حسین دی عظمت ہے وہ ٹٹ گئے، میرا حسین ہٹیا نہیں، میرا امام گھبرایا نہیں، میرے امام نے ہتھیار نہیں چھٹے، میرے امام نے حالات نال صلح نہیں کی تھی، میرے امام نے تقیہ بازی نہیں کی تھی، میرے امام نے منافقت نہیں کی تھی، جیڑی گل دل وچ آئی وہ امام دی زبان تے آ گئی۔ وہ شیراں دی گل ہے، مومن تقیہ باز نہیں ہوندا، مومن منافق بھی نہیں۔ اقبال نے آخیا ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، مومن دی شان ہے جو دل وچ تڑکے زبان اتے آئے۔ ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، اور یہی رہا ہے ازل سے قلندروں کا طریق، یہی رہا ہے ازل سے قلندروں کا طریق۔ محرم دی 7ویں تاریخ ہے، میرے امام 82,000 وچ جرا محسوس ہے، فرات دے کنڈے اتے میرے امام پاک دے خیمے نے۔ ابن صاحب آیا، سیاسی مذاکرات ہونے لگے، مذاکرات دا دور چلن لگا۔ یا سرکار اسی تہاڈی شان جاننے ہاں، کی کریے؟ اسی ملازم ہاں، نوکر ہاں، تنخواہ دار ہاں یزید دے۔ حضور میری گل منو، ایویں زبان نال ہاں ہی کرنی ہے، دلوں پیڑا سمجھو زبانوں چلنا پہ۔ سرکار جان بچا لو، گھر گھر کا خبردار، نظام نہ بگڑے، یہ چین چلا جائے یہ آرام نہ بگڑے۔ حضور علی اصغر دا بچپن بچا لو، قاسم دی جوانی بچا لو، زینب دی بیوگی بچا لو، حضور علی اکبر دی جوانی بچا لو۔ کیوں کروں بیکار ہو گئے ہو، کیوں مسافر ہو گئے ہو؟ گھر گھر کا خبردار۔ بزرگوں میرے نعرے بڑے ہو گئے نے تو تسی نعرہ نہ مارو، سنو گھر گھر کا خبردار، نظام نہ بگڑے، یہ چین چلا جائے یہ آرام نہ بگڑے۔ میرے امام نے فرمایا جس کام کو یہاں آئے ہیں وہ کام نہ بگڑے، جس کام کو یہاں آئے ہیں وہ کام نہ بگڑے، ہر چیز بگڑ جائے پر اسلام نہ بگڑے۔ ایک خاردار سیاست ہے، ایتھے پگڑی اچھل دی ہے، اینوں میں خانہ کہندے نے، کیوں سیاست دے میدان وچ آوندے؟ حضور جاؤ نمازاں پڑھو، اللہ اللہ کرو، حجرے وچ جا کے وظیفے کرو،
تانوں کی لگے سیاست دے میدان نال؟ میرے امام نے آخیا ظالما میں تے آیا ہی تاواں میدان وچ، تساں دین تے سیاست نو وقت کر دیتا، تساں مسجد تے عدالت نو وقت کر دیتا، تساں مسجد دا رابطہ سیاست تو توڑ دیتا۔ میرے نانے دی سیاست مسجد وچ سی، تہاڈی سیاست کوٹھیاں وچ چلی گئی، تہاڈی سیاست پریزیڈنٹ ہاؤس وچ چلی گئی۔ میں آیا ہی تاواں حسین نو یہ تبدیلی گوارا نہیں، میں دین تے سیاست نو جدا نہیں ہون دینا۔ میرے نانے نے دین نو سیاست دے نال رکھیا، چوں یاراں نے دین نو سیاست دے نال رکھیا، میں تاں ہی میدان وچ آیا۔ اے سیاست نکلی ہے جڑی مسجد وچوں، میں اس نو مسجد وچ داخل کرنا ہے۔ جدا ہو دی سیاست سے تو رہ جاتی ہے چنگیز۔ میں کہ نے نمازاں پڑھاؤ جا کے اللہ اللہ کرو، میں تے آیا ہی تاں کہ میں سیاست نو بھی نمازاں پڑھا سبحان اللہ۔ فرمایا نہیں، صلح کا کوئی امکان نہیں۔ حضور جے نہ منے تے میرا اے جواب ہے تیار ہو جاؤ۔ فرمایا جدو مدینیوں نکلیا سا، تیار ہو کے نکلیا سا، تے مومن جڑا قدم چک لے وہ واپس پرتاندا نہیں، تیار۔ ابن صاحب نے آخیا یزید دا ڈرے جے بیعت نہیں کرنی تے خیمے چکو، فرات تے اسا پانی نہیں پیندے، اے دجلہ ساڈا، فرات ساڈا، نیل ساڈا، اسی دریاواں دے مالکاں، یا سرکار دریا تو خیمے چک لو۔ امام پاک خاموش۔ حضرت عباس کول پر ہاتھ کھلوتا ہے، حضرت عباس نو غصہ تلوار نیام تلوار دے دستے تے ہاتھ رکھ کے تے جوش نال حضرت عباس نے کہا او ابن صاحب ظالما ساڈے دریا کو خیمے چکانا پیا ہے، ظالما اسی تے کوثر تے تسنیم دے ونڈن ہار ہاں، اے دریا ساڈے کوثر دے سوئے نے، جنہ چر میریاں لگاں وچ حیدر دا خون موجود ہے۔ ظالم ابن صاحب تم کہنے خیمے چک لو، جنہ چر عباس زندہ ہے میریاں لگاں وچ حیدر دا خون ہے، میں دیکھنا وا کیڑا خیمے چکدا ہے، پہلا میری لاش تو لنگو گے تے پھر خیمے پٹو گے۔ ڈٹ گئے حضرت عباس، صدقے جاواں میرے امام تیری بصیرت دے قربان۔ یہ حضرت امام خاموش کرے، بھائی جان خاموش ہو جاؤ، تکرار نہ کرو۔ میرے ویر پانی دے موضوع تو جھگڑا نہیں کرنا، دریا دے پانی تو لڑائی نہیں کرنی۔ جے ساڈی تلوار پانی تو چل پئی، جے جنگ پانی تو آغاز ہو گیا، کدرے آن والا مورخ نہ لکھے کربلا وچ کربلا دی لڑائی فرات دے پانی تو شروع ہوئی تھی۔ مومن بنیاں تو نہیں لڑدا، مومن سویاں تو نہیں لڑدا، مومن پانیاں تو نہیں لڑدا۔ مومن دی جنگ پانی دی جنگ نہیں، پہاڑاں دی جنگ نہیں، علاقیاں دی جنگ نہیں۔ مومن جدوں لڑے گا اعلائے کلمۃ الحق دی خاطر لڑے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے امام دا نظریہ آج بھی مسلمانوں ساڑھے ہزار خامیاں ہیں۔ صدر سادات میرا معاہدہ پہ کرتا ہے، پڑھ دیو نا اخبار میں، ساڈا صحرائے سینا دے دیو تو بیت المقدس والے رہے انہوں کو۔ امام نے فرمایا نہیں، علاقیاں تو مومن نہیں لڑدا، مومن اسلام دی ناموس تو لڑدا ہے، مومن اعلائے کلمۃ الحق دی خاطر لڑدا ہے۔ خود خیمے چ بھائی جان اے رب دی بے نیازی، رب چاہے تے یوسف جی سونے نو خوب اج کربلا وچ اللہ تعالیٰ نے کوثر دے ساتھیاں دے پیاس دا پرچا پا دیتا ہے۔ ساڈے ہاتھ وچ کوثر دے پیالے آنے نے، اساں ونڈن ہار بننا ہے تے کوئی امتحان دے کے یہ منزل ملنی ہے۔ اور جنہاں اکھاں نے فاروق دا زمانہ ویکھیا ہووے، جہاں اکھاں نے عثمان غنی دی حیات تکی ہووے، جنہاں اکھاں نے صدیق دی صداقت ویکھی ہووے، جہاں نگاہاں نے مولا علی دا دور جتھا، جنہاں نگاہاں نے کملی والے دا زمانہ ویکھیا، انہاں نظراں وچ یزید کس طرح جچدا؟ بے شک نہیں جچ سکتا، نہیں جچ سکتا، نا منظور۔ فرمایا کہ حسین دا ضمیر یزید اللہ منظور۔ عامل مدینہ نے بلایا، عرض کردا یا سرکار میں یزید دا تنخواہ دار ہاں، پر دل وچ اہل بیت دی محبت تھی۔ حضور میں تہاڈا مقام جاننا، مینوں یزید نے حکم دیتا ہے کہ امام حسین کو میری حمایت دا فتویٰ لے لے تے میری جناب صدارت دے اوتے مہر تصدیق ثبت کرا
امام حسین کو میری بیعت لے لے. سرکار یزید کا آدھا ہے حضور میں غلام اہل بیت دا, سرکار دا جو فیصلہ ہوئے میں یزید نو آگاہ کر رہا, میں یزید دا تنخواہ دار ہاں. یزید کہندا ہے حسین کو بیعت لو. اللہ اکبر, میرے خوددار کے صاحب کردار حسین نے جواب کی دیتا. سبحان اللہ. قتیل شفائی نے ترجمہ کیتا حسین دی آواز. قتیل نے آخیا حسین کا جواب سی جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے. ماشاءاللہ. کوئی چمچا بن کے جیونا بھی کوئی زندگی. اچھا چولی چک بن جانا بادشاہ کا. فرمایا یہ نہیں ہوں, یہ نہیں ہو سکتا میرے کو. جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے, جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے, اور مرو تو ایسے کہ دشمن تمہیں سلام کرے. اقبال نے ترجمہ کیتا امام حسین بے سوال. اقبال نے آخیا صدقے جاواں حسین تیری خودداری تو قربان. اقبال نے کیا خودی نہ بیچ, خودی نہ بیچ, فقیری میں نام پیدا کر. خودی نہ بیچ, خودی نہ بیچ, فقیری میں نام پیدا کری. وہ دیار عشق میں اپنا مقام پیدا کر. دیار عشق میں سنو اقبال نے کیا. اقبال نے آخیا ہوئے مینو صوبے کا بھی لالچ دینا ہے. نگاہ فقر میں شان سکندری کیا ہے. نگاہ فقر میں, نگاہ فقر میں شان سکندری کیا ہے, اور خراج کی جو گدا ہو وہ کیسری کیا ہے. او یزید تو مینوں پیا کہنا میری بیعت کر لے تے گورنری لے لے. وہ جیڑی گورنری دا لالچ پیا دینا, جیڑی حکومت دا لالچ پیا دینا, اے حکومت میرے گھر دی لونڈی, سیادت میرے گھر دی کنیز, شجاعت میرے گھر دی کنیز. رکھ گورنری اپنے کول, مینوں دنیا دی سرداری نہیں چاہیے. میں دنیا دی سرداری نالوں اپنے نانے دے دین نال بہتا پیار کرنا. حضور گورنر بن جاؤ, گورنری لے لو, زندگی آرام نال گزرے گی. یزید کیا کہندا جی کرے تے شام دے گورنر بن جاؤ, آکھو تے تانوں ایران دی گورنری دے داں, پسند کرو تے حجاز دی گورنری لے لو. حکومت پہ ہی ملتی, سرکار حکومت ملتی پئی ہے. امام پاک رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے جڑا تھوڑے لاہور کا شاعر احمد الدین قاسمی, امام حسین نو خراج عقیدت پیش کیتا. احمد الدین حسین نے آخیا عامل مدینہ کہہ دے یزید نے کہ حالات کے قدموں میں قلندر نہیں گرتا, حالات کے قدموں میں قلندر نہیں گرتا. سارے آنکھوں رل کے حالات کے قدموں میں قلندر نہیں گرتا, حالات کے قدموں میں قلندر نہیں گرتا. پانی پانی کر گئی مجھ کو قلندر کی یہ بات, تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من. حالات کے قدموں میں قلندر نہیں گرتا, آنکھوں حالات کے قدموں میں قلندر نہیں گرتا. میرے کانوں میں چپکے سے کہا پیر طریقت نے
حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، قیام دے گئی ہے مجھے بعد صبح گاہی کے، حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، اور ٹوٹے بھی ستارہ تو زمین پر نہیں گرتا، دریا تو سمندر میں گرا کرتے ہیں ہر دم، لیکن کسی دریا میں سمندر نہیں گرتا، لیکن کسی دریا میں سمندر نہیں گرتا۔ حضور یزید کیا کہنا ہے؟ چارے بننے جو نہیں مانتے تو یزید نے الٹیمیٹم دیتا ہے، یزید پہ انتباہ کر جائے کہ حسین مدینہ میرا، دمشق میرا، کوفہ میرا، بغداد میرا، یہ سارے شہر میرے نے، جے میری بیعت نہیں کرنی تو یزید کہندا مدینے وچ تہاڈا رہن دا کوئی اختیار نہیں، مدینہ چھڈ دیو۔ حسین دی رگ تے ہاتھ رکھیا یزید، مدینہ چھڈ دے۔ اللہ اکبر۔ یزید کہندا نانے دی بستی چھڈ دے، یزید کہندا نانے دی گود وچوں نکلیا، یزید کہندا مدینے وچ رہن نہیں دینا۔ حضور یزید کا حکم ہے جے بیعت نہیں کرنی تو مدینیوں نکل جاؤ۔ قربان جاواں مسلمان، دعا کر خدا تعالیٰ تینوں اسوہ شبیری دی عطا فرمائے۔ آمین۔ اے وطن ہے نا، وطن مالوف میرے امام دا، مدینہ امن دی بستی، مدینہ محبت جبریل، مدینہ او جتھے 70,000 صبح 70,000 شامی فرشتے سبز گنبد کا طواف کر دینے۔ ایک واری جڑا آئے گا قیامت تک واری نہیں آنی، ساری کائنات دے دل دھڑک دے نے مدینے لئی۔ اے حسین دا وطن، ساری دنیا دے سونے سونے شہر، اے امام تیرے وطن تو قربان، دنیا دیاں بلڈنگاں، دنیا دیاں عمارتاں، دنیا دا حسن و جمال، مدینہ تیری گلی دیاں کنڈیاں تو قربان۔ اے وطن مسلمانوں، میرے امام پاک نے کی دسیا، امام نے فرما فیصلہ کیتا عامل مدینہ ایک پاسے وطن ہے کہ وطن بھی ہو جتھے میرا نانا رہتا ہے، جتھے میری امی جان دی قبر ہے، جتھے میرے بھائی جان دا روضہ ہے، وہ وطن جتھے ساریاں زندگی دیا یاداں مدینے نال وابستہ ہیں۔ یزید نو کہہ دے اے عامل مدینہ، ایک پاسے وطن ہے، ایک پاسے اسلام ہے، ایک پاسے مدینے دی محبت، ایک پاسے نبی دے دین دی محبت، ایک پاسے وطن ہے، ایک پاسے سنہری اصول نے، ایک پاسے وطن ہے، ایک پاسے میری منزل ہے۔ اے عامل مدینہ، یزید نو کہہ دے تو مینوں وطن پرست سمجھ لے، میں نیشنلسٹ نہیں، میں وطن پرست نہیں، میں وطن دی پوجا نہیں کردا۔ اگر اسلام دے مقابلے وچ مدینے جہا وطن بھی آئے تے حسین مدینہ بھی چھڈن لئی تیار ہے۔ معلوم ہویا کہ میرا امام وطن پرست نہیں، کہ جڑے وطن پرست نے انہوں نے امام حسین کس طرح چنگے لگے؟ جڑے ہے ہی وطن پرست نے، جنہاں دا پورا سجادہ تے منبر او دی بنیاد وطن ہے، وہ حسین نو چنگا سمجھ سکتے کیونکہ حسین نیشنلسٹ نہیں، حسین وطن پرست نہیں، تو جنہ دی بنیاد ہی وطن پرستی ہے، جنہ آخیا پاکستان نہ بنے کیونکہ ملت وطن نال بن گئی ہے، جے ملک بنیا تو وطن چھٹ جائے گا۔ کہ تھوڑے شاعر اقبال دی روح کھڑک اٹھی تو اقبال نے رو کے آخیا سروت برسر منبر کہ ملت وطنت سے دیو بند حسین مدین سے وہ لجتی۔ اقبال نے آخیا ظالماں تو کیا کہنا ہندوستان ساڈا وطن ہے تے وطن تقسیم نہ ہوے۔ اقبال نے کیا فلسفہ غلط ہے، مسلمان کا وطن ہی کوئی نہیں، جتھے مومن دے قدم لگن وہ کشتیاں جلا کے مومن کے اندر ہر ملک ماں کے ملک خدا ہے۔
جتنے مومن کا قدم لگے گا وہ مومن کا وطن نیشنلسٹ وہ کس طرح امام حسین چلیے کہ کیوں نہ یزید رحمۃ اللہ علیہ حسین باقی کیوں نہ کہ اختلاف ہے. میرے حسین نے مدینہ بھی چھڑ دیتا. عبد الحمید ادم نے نشان راہ استاذ کربلا لکھی. ادم نے آخیا 72 مرد و زن کا قافلہ ترتیب دے ڈالا. 72 مرد و زن کا قافلہ ترتیب دے ڈالا اور نصاب داستان کربلا ترتیب دے ڈالا. آپ نے دسیا مصمم عزم تلواروں کے روکے سے نہیں رکتا اور سرے خوددار شاہوں کے جھکائے سے نہیں جھکتا. 72 مردوں نے سیدنا عباس بھی آئے, حضرت علی اکبر بھی آئے, اور محمد بھی آئے, حضرت قاسم بھی آئے, وچ بی بی شار بانو بھی نے, وچ بی بی زینب بھی نے. میرے امام نے اہل بیت کو مخاطب کیتا. آپ نے فرمایا سنو میرے پترو بھتیجیو بھانجیو پراؤ, یزید میرا دشمن ہو گیا ہے. میں یزید دے نال صلح نہیں کی تھی, میں یزید دی صدارت نال اختلاف کرنا وا, او دی بادشاہت نو تسلیم نہیں کردا. کہ یزید نے کہا مدینہ چھڑ دیو. میرے پتروں میں مدینیوں چلے آجے, پراؤ میں مدینیوں چلے آجے. میرا کسے اتے جبر نہیں, کسے اتے زور نہیں, میں کسے تے سختی نہیں کردا. میری منزل مصیبتاں دی منزل ہے, میرا رستہ کنڈیاں دی سیج ہے, میری منزل شہادت جے. میں مدینیوں نکل چلیاں, جدا دل کردا میرے نال چلے, جدا جی کردا مدینے وچ لے لوے, میرا زور کسے تے نہیں. حضرت عباس سن کے اکھاں وچ آنسو آ گئے. بھائی جان کی پہ فرماندے ہو, اے امام تساں حق دا پرچم بلند کیتا ہے, تسی نانے دی آبرو دا نشان پہ بن دے ہو, تسی اسلام دی تاریخ پہ لکھ دے ہو. بھائی جان جدھر سورج جائے گا کرنا نال جان گیاں, جدھر چند جائے گا چاندنی نال ہوئے گی, جدھر باد صبا جائے گی نکھت نال جائے گی, جدھر حسین جائے گا اہل بیت نال جائے گی. اسی اوکھے ویلے تہاڈا ساتھ نہیں چھڈنا. سانو سختیاں قبول نے, سانو مصیبتاں منظور نے, سانو صدمے تے دکھ منظور نے, لیکن اصا اپنے نانے دے دین کی آبرو رکھتے ہیں. مسلمانوں ہوں کربلا کی تاریخ اٹھا کے دیکھو. مدینہ چھڈن لگے نے امام, مدینہ چھڈن لگیاں میرا امام عاشقاں دے امام پورے بطور رضی اللہ تعالی امام پاک نے کی کیتا. مدینہ چھڈن لگیاں سب تو پہلا اپنے نانا جان دے روضے تے حاضری دتی. قبر رسول تاریخ کے ورق اٹھا کے دیکھو, جڑیاں گلاں آپ نے کیتیاں وہ میں تھوڑی خدمت چیک کراں گا. جڑے الفاظ آتے حضور دی قبر تے آ کے تے حسین آ کے کہندے نے الصلاۃ والسلام علیکا یا جدی یا رسول اللہ. میرے نانا جان یا رسول اللہ اپنے مسافر دوترے دا سلام قبول فرماؤ. یا رسول اللہ دیکھو تواڈے مزار تے کون حاضر ہے. سونیا میں تیرا حسین ہاں, میں تواڈا دوترا حسین, میں او حسین ہاں جنوں نانا جی مورے نبوت تے سوار کر دے سو, جدے لئی سجدے دراز کر دے سو, جنوں رون نہیں سو دیندے تے امی نو کہندے سو فاطمہ حسین نو رون نہ دیا کر, حسین روے تے دل مصطفیٰ بے قرار ہو جاندا ہے. یا رسول اللہ میں او حسین ہاں, حضور اج دشمن مینوں تواڈے جوار وچ رہن نہیں دیندے. آقا میں مسافر بنن لگا جے, میں بے منزل دا راہی ہاں. یا رسول اللہ مدینہ چھڈن لگا وا, یا رسول اللہ اپنے مسافر دوترے دا سلام قبول کرو. کیوں جی حضور آئے نا
امام آئے نا حضور دی قبر تے دل دا غبار آنسواں نال ہلکا کیتا. تاریخ وچ آندا روئے امام حسین اکھاں دے آنسو حضور دے روضے تے نثار کیتے. اینا روئے نڈال ہو کے نبی پاک دی قبر نوں جفا مار دیا. یہ آنسو پر سارے آنسو سب فراق مصطفیٰ دے آنسو حضور دی جدائی دی جنانے تو ہن حسین پاک جدا ہون لگے. کوئی اعظم اس سرور عالم دی جدائی توبہ اعظم اس سرور عالم دی جدائی توبہ جو بھی رات آئی میری جان تے بھاری آئی. حضور دی جدائی دے آنسو نے نبی پاک دی قبر تے دل دیاں گلاں کیتیاں تے استغاثے پیش کیتے اپنی حاجتاں پیش کیتیاں کہ یا رسول اللہ میں چلے آجے. حضور دے روضے دے بعد اپنی امی جان دی قبر تے آئے. ماں دی قبر نوں بھی سلام آکھیا. امی جان نال بھی دل دیاں گلاں کیتیاں. بھرا دے روضے اتے آئے. انہاں قبراں دے علاوہ جنت البقیع دیاں قبراں نوں سلام آکھیا. معلوم ہوا مسلماناں اسی اس امام نال محبت رکھنے ہاں سانوں اس امام نال پیارے. الحمدللہ اسی اہل بیت دے خادم ہاں. ساڈے عقیدے او عقیدے نے جڑے بزرگاں دے سن. اج اسی مزارات اتے جانے ہاں ولیاں دیاں قبراں تے نبیاں دیاں قبراں تے. اگر جانا برا ہوندا تے نبی دا دوترا کبھی رسول دی قبر تے جفا نہ ماردا. رسول دے روضے تے کہ جے کوئی آ کے بت پرستی ہے یہ صنم پرستی ہے اسی آکھاں گے جناب فتوا اپنے گھر رکھو. اگر یہ بت پرستی ہے تو قیامت والے دن انشاءاللہ اسی حسین دے چلے انشاءاللہ. وہ ایک کافر ہے جو سجدہ کرے بت خانہ سمجھ کر. کافر ہے جو سجدہ کرے بت خانہ سمجھ کر. سر رکھ دیا ہم نے در جانا نہ سمجھ کر. سر رکھ دیا ہم نے در جانا نہ سمجھ کر. معلوم ہویا کہ رسول کریم دے روضے تے جا کے دل دیاں گلاں کرنیاں کہ نبی پاک نو مخاطب کرنا کہ اے عقیدہ رکھنا کہ قبر وچ میرا آقا پیا سندا ہے. اے حسین دا عقیدہ ہے. کئی تو بیلیوں کو چنگے نہیں لگتے امام حسین. کیوں نہ آخر جدید رحمت اللہ علیہ تو حسین باقی انہوں حسین تا ہی چنگے نہیں لگتے. میرا حسین قبراں تے جاندا ہے. میرا حسین نانے دی قبر تے استغاثے کردا ہے. حضور دی قبر تے جا کے مدد طلب کردا ہے. اے امی جان دے روضے تے جاندا ہے. اے بھرا دی قبر تے جاندا ہے. کتنا چنگے لگتے. تاریخ وچ اعلی حضرت فاضل بریلوی مجدد میت حاضرہ امام احمد رضا اعلی حضرت نے آخیا فریاد امتی جو کرے حال زار میں. فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو. حضور دے روضے نو جفا ماریا. تاریخ بھی جاندا ہے امام پاک نو نانے دی قبر تے نیند آ گئی. کیوں نہ نیند آدی کملی والے دی آغوش رحمت بھی کر. وہ جو مصطفیٰ کے سایہ دامن میں آ گئے. جو مصطفیٰ کے سایہ دامن میں آ گئے سمجھو وہ لوگ رحمت یکتا میں آ گئے. حضور دی آغوش وچ نیند آئی. امام پاک دی اکھ لگ گئی. خواب وچ امام نے دیکھیا نبی پاک دی قبر مبارک شک ہوئی. حضور دی قبر شک ہوئی. قبر وچوں دعا جہاناں دے والی نانا جان اٹھے. حضور برآمد ہوئے. نبی پاک دیاں زلفاں کھلریاں ہوئیاں نے.
حضور دی داڑھی مقدس وچوں آنسو دے قطرے پہ گردے نے، نبی پاک دا لباس گردالو دے، قبر وچوں اٹھ کے نبی پاک نے دوترے حسین نو یاد رکھی پترا تو مارے نبوت دا سوار ہے، تو فاطمہ دا دودھ پیتا ہے، شیر خدا دا پتر ہے، خبردار حسین تیرے قدم نہ ڈگمگا جان۔ یاد رکھی کربلا وچ مصیبتاں ہونیاں نہیں، تیری امی جنت دے دروازے تے کھلوتی آ، جنت دے ہار لے کے تیرا انتظار پئی کر دیا، میرا پترا ثابت قدم رہنا ہی۔ پترا حوصلہ رکھی، بیٹا حوصلہ رکھی، استقلال نل جائی، جرت نل جائی، پائیداری نل جائی، بہادری نل جائی، چند منٹاں دا امتحان ہی، تھوڑی جئی منزلی، ادھروں تیری گردن کٹے گی، ادھروں جنت دے اٹھے دروازے کھل جانے نہیں۔ اج جبریل دیاں نظراں کربلا تے ہونیاں نہیں، تیری اماں دیاں نگاہاں کربلا تے ہونیاں نہیں، شیر خدا دی نظر کربلا تے ہونیاں، پترا ملکوتیاں دی نظر کربلا تے ہونیاں، خود خالق کائنات دیاں نگاہاں بھی کربلا دے میدان وچ ہونیاں نہیں۔ اور میرے دوستو یہ ہوئی تے عظمت ہے امام حسین، لکھاں مصیبتاں آئیاں تے ہنیریاں دے چکھڑ چلے، پر فاطمہ دے لال دا پیر نہیں ڈولیا کربلا۔